سامعین کرام، کسی قوم دے بگاڑ دی انتہا ہوندی ہے کہ وہ برائی تو باز آن دی بجائے انہاں لوگاں نوں جڑے انہوں برائی تو ٹوکن قتل کرنا شروع کر دے۔ اے او دی سرکشی اور دی بغاوت دا کمال ہوندا، اتھوں تک پہنچ جاندے بھی برے کم آپ کر دے۔ جے کوئی بھلا مانس ہونا برے کماں تو ڈکدا تے روکدا انہوں برداشت نہیں کردے، اور کسی قوم تے عذاب نہیں آیا جب تک انہوں نے کسی اللہ دے نیک بندے میں اس طرح دکھ نہیں دیتا۔ ہیچ قوم میرا خدا رسوا نہ کرد تا دلے صاحب دلے نامت بدل۔ جدوں تک اللہ والے دا دل نہیں دکھیا اور انہیں اللہ کے فریاد نہیں کیتی کہ اللہ یہ تاخیر ہو چکی ہے، بجائے توبہ کرن دے مینوں قتل کرن تے در پیا، کنے انہوں نے قتل کرتے۔ تو اللہ رب العالمین نے قرآن مجید کے اندر یہود دا گناہ، انہاں دا جرم جگہ جگہ تے بیان کیتا، جنہوں تو ایک ٹکڑا میں سورہ نساء دا تواڈے سامنے پڑھیا، جہدے وچ اللہ پاک فرمایا کہ جو کچھ اللہ نے انہاں کو عہد معاہدہ لیا سی، شریعت دتی سی، حلال حرام دا حکم دتا، سب توڑ کے رکھ دیتا، کسے گل تے نہیں رہے، پیراں تھلے رون دتا تورات شریف نوں، تلاوت کردے رہے، پڑھدے رہے، درس ہوندے رہے، ختم ہوندے رہے، کھاندے پیندے رہے، بڑے بڑے مدراس مدینہ شریف دی گردی بنے سی، کمائی کردے رہے، دین تے عمل کوئی نہیں کیتا۔ اللہ نال جڑا معاہدہ سی کہ انہاں چیزاں دا خیال رکھو گے تو دنیا آخرت میری رحمتاں ہونگیاں، سب توڑ دیتا۔ اللہ تعالیٰ دی آیاتاں دا انکار کرتا، وَقَتْلِهِمُ الْأَنْبِيَاءَ بِغَيْرِ حق، اور جڑے اللہ دے نیک بندے نبی انہوں نے اس برائی تو روک دے سی، انہوں نے حق قتل کر دیتا۔ نبی دا قتل نہ حق تے ہوندا ہی ہے، کوئی گناہ نہیں نبی دا ہوندا، مگر اللہ تعالیٰ نے جتھے جتھے دا بیان کیتا بغیر حق کیا کہ دنیاوی لحاظ نہ بھی کوئی وہ قتل کرنے والے وجہ نہیں سی دس رہے بھی کیوں مار رہے ہیں بلا وجہ۔ اس تو ہی حضرت عیسیٰ علیہ السلام جدوں انہاں لوگوں نے کوشش کیتی بھی صلیب دلوایا جائے تو رومی سی، کافر، جویں انگریز اتنے حکومت کرتا سی، وہ یہودیاں نال کوئی تعلق نہیں سی، اور پیلاطس نے آکھیا یار مینوں یہ قانون دے مطابق کوئی گناہ نہیں درا، کس طرح مینوں پھانسی دے دیاں؟ مگر یہود دے عالماں نے جڑا پچھے مجمع سی انہاں ساروں نوں آکھیا تسی دعائی دے دیو بے انہوں پھانسی دے پھانسی دے پھانسی دے۔ مجمع چوں نعرے بلند ہوئے، اللہ تعالیٰ دے پیغمبر دی اتنی بے قدری کہ دنیا جڑی موزے ویندی سی کہ بیمار ٹھیک ہو رہا ہے، انہاں نوں اکھاں مل رہیاں، وہ کم بختاں دے انہوں پھانسی دے، اور اخیر مور اتھوں تک لگی کہ وہ دے کول حضرت عیسیٰ علیہ السلام بھی سی، اور ایک بہت بڑا ڈاکو برابا جنہیں شہر ہنگامے کیتے سی، ڈاکے ڈالے سے، وہ بھی انہوں بھی سزائے موت ہونی سی۔ اور پیلاطس نے آکھیا کہ میں گورنر ہون دی حیثیت اختیار رکھدا، میں تہاڈی عید دا دن جدوں آوندا تسی ساڈی جے رعیت تہاڈی عید دا ادب کردے اسی ایک نوں جنوں سزائے موت ہونی ہوندی انہوں چھڑ دینے، رہا کر دینے، تسی دسو بھی یہ جڑا اللہ دا نبی اخوندا اینوں پھانسی دیاں یا برابا نوں دے، کنوں چھڑوانا چاہندے؟ مولوی نے آکھیا کہہ دیو کہ برابا نوں چھڑ دے، ڈاکو چھڑ دے، اس خدا دے پیغمبر نوں پھانسی دے۔ تو اللہ پاک نے پھر اپنے نبی نوں تو اٹھا لیا، مگر انہاں دا برا اثر ہویا پھر۔ بہت جلدی پھر روم تو ٹیٹس رومی آیا، جنہیں نہ شہر رہن دیتا یروشلم، نہ مسجد اقصیٰ رہی، نہ یہودی رہے، نام و نشان انہاں دا مٹاتا، عورتاں بچے لونیاں غلام بنا لے، ہزاراں قتل ہوئے۔ تو جدوں یہ جرم لوگ کرن، گناہ خود کرن مگر روکن والے نوں قتل کرنا شروع کر دین، یہ اخیر ہو جاندی، ادوں بعد پھر مہلت نہیں ملتی